نہ 9 لاکھ فوج تو لانا غازی مگر ایک چپ شبیر دکھا گئی. بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ. نہ 9 لاکھ فوج تو لانا ایک چپ شبیر دکھا گئی. اندی موت خاتون ندیاں دھیاں دیو ایک پل وچ مار. سمجھدار مجمع دھیان رکھیں. بشیرہ دے اندی 32 سال دی کل محنت بس اون ویلے مل پا گئی. کداں جدہ سین رکیا او توں پہلے او اندی لاش تے زینب. تا پیادا رب جانے اولاد علی دی کیویں موت ابا سدی سہ گئی جی موت علی دیاں دے ایک پل وچ ماں مکا گئی اندی 32 سال دی کل محنت اس ویلے مول پا گئی. کیڑا ویلا جدا سین رکیا. یا زہرا یا سیدہ کلام ہو گیا جدا غازی دے مکھ مان گیا. شرفا دا سار راج رہا دیگر درد